ذکر اہل بیت محمد باز جامرہ صاحب مولا کی بارگاہ میں عقیدت کے پھول نچاور کریں گے۔ تمام مومنین ادھر ہی رکے اور ماتمداری ہوگی، جناب سیدہ کو ان کے بیٹے کا پرسہ دے کر جائیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، خوشنودی محمد و آل محمد بلند تر صلوات۔ دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر الساعت وفی کل ساعت من ذات اللیل والنہار ولیا ومحفظا قائدا وناصرا ودلیلا وعینا حتی دسک نبوب ارزق توبا وتمتعو فیہا طویلا۔ یا رب الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم علیہ السلام۔ یا صاحب الزمان ادرکنی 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 فی سبیل اللہ۔ اللہم عجل لولیک الفرج۔ رب صلی اللہ محمد و آل محمد وعجل علی ظہورک۔ صلوات پڑھو بلند آواز نال صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، کافی تعداد اس تشریف فرماؤ، ایسی بے دلیل عبادت ہے، لا شریک خود اس عبادت شریک ہوندے، اونچی آواز نال درود پڑھو سارے سلام۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، کل ایمان نعرہ حیدری، روح اذان نعرہ حیدری، فلک شگاف نعرہ حیدری، یک زبان نعرہ حیدری، ختم قرآن نعرہ حیدری، کل ایمان نعرہ حیدری، مومن دی پہچان نعرہ حیدری، حلالی دا ایمان نعرہ حیدری۔ ایک دفعہ ہاتھ بلند کرو، غدیر دی سنت ادا ہوئے، ہاتھ بلند نعرہ حیدری۔ سب سے پہلے دعا ہے مالک اللہ تمام سادات و مومنین دا ذکر حسین چل کے آیا، مالک اپنی بارگاہ چ منظور اور مقبول فرماوے۔ بانیان دی صحیح و محنت، خرچ اخراجات، لنگر، نظر و نیاز، ہدیہ پاک مخدوم کونین دی بارگاہ چ پہنچے تو مالک عبادت شمار فرماوے۔ بانیان دے مرحومین بالخصوص بھائی علی یزدان اور دی والدہ محترمہ اور انہاں دے والد محترم ملک اسلم صاحب دے مالک درجات بلند فرماوے۔ اما جان اور انو مالک جناب سیدہ دے قدمہ چ جگہ نصیب فرماوے۔ جتنے بھی تسی امام حسین بادشاہ دے دربار چ تشریف فرماؤ، جو دل چ نیک خواہش ہے امام حسین دا اللہ حسین بادشاہ دے دربار چو کسے مومن نو خالی نہ ٹھورے۔ لکھن دی ہکا دعا چنگی پیاری تے سونی دعا، اس تو بڑی دعا کوئی نہیں، صدیہ دعا کی تھی کرو۔ مریے حسین حسین کر دے تے اٹھئے اٹھئے علی علی کر دے، دامن پنجہ باراں دا ہوئے، ہاتھ اسا گنہگاراں دا ہوئے، پردے والے وارث دے ظہور اچ مالک تاجیل فرماوے۔ دعا دی قبولیت دی خاطر سونی جی صلوات پڑھو، ذکر دی ابتدا کرنا۔ اجازت ذکر دی ابتدا کر دے بھی بابا۔ سب تو پہلے جتنے بھی میرے بزرگ جوان بھرا ماتمی عزادار، جتنے بھی مومنین مجلس ازاج تشریف گھننا ہو، بھائی ارسلان اور ان کی طرف ہو، بھائی علی یزدان اور ان کی طرف ہو، اور میں مسکین خود بھی ہر مومن دا، ہر آمن والے عزادار دا تہ دل دے نال شکریہ ادا کر دیں۔ مالک خالق سب نو آباد رکھے۔ سادات دی اجازت ہے بابا غیور شاہ جی مالکاں دے بڑے سونے عزادار، 6 ربیع الاول انشاءاللہ اور 6 شعبان بھی انشاءاللہ بانی دی حیثیت وچ نوکری پاک ہوئے گی۔ آن بھائی
مولا دے ماتمی عزادار ہو اجازت لے کے بزرگت ہو اجازت ہے بابا نوکری دی ابتدا کر چھوڑا 4:17 تو ذکر دی ابتدا کردہ پتہ لگ جانا ہے بھی کتنی نوکری پاک دینی چاہیے کیونکہ بانی دی حیثیت آئی حاضری مقصد آئی حاضری ہو گئی وعدہ وفا ہو گیا تھوڑیاں زیارتیں ہو گئیں مومن دی زیارت کرنا بھی عبادت ہے اگر جے بول دیں 4:17 دے تے پھر مجلس پاک پوری پڑھنا باغ غیور شاہ جی نہیں بول دے تے بھائی علی یزدان نے میں آکھنا کچھ نہیں کہ 1 روپائی پڑھ کے جامرے والے تو ممبر چھڑ دیتا ہے میرا اپنا گھر رہے وکھائے نوکر والے پاسے میں پیادا انہوں جنت دی بالکل ہوا نہیں لگی سین زہرہ دی جینو دعا نہیں لگی آئے ہائے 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 کیا ماحول ہے بھائی بس دے رہو بسیں جوان ماتمی عزادار بسم اللہ چاچا جان بس دے رہو عزادار ماتمی کہیں کمینے دے محتاج نہ 34-70 تے چاچو جی بھائی حسنین میں 34-70 تے پاکستان اچ کوئی اے جی جا نہیں بھی جتھے مومنہ یا علی دی صدا نہ دیتی ہوئے میں نو نہیں پتہ پہلی 70 تے تسی اتنا سونا بولے ہو 34-70 تے جھامرے آلہ ونڈ کرن لگے تے پیر غیور شاہ جی زبان ہوئے 14 دا صدقہ تے ٹکر بندہ 14 دا صدقہ کھا کے 14 دے ذکر اچ نہ بولے ہو نہیں سکتا یاد رکھیں ذکر حسین اچ عام بندہ آئی نہیں سکتا تے بندہ ہو آندہ جڑے بندے دا آن جناب زہرا نو چنگا لگدا ہوئے عام زبان ذکر مرتضی اچ بولے دی نہیں زبان او بول دی ہے جڑی زبان تے علی ولی اللہ دی مور لگی ہوئی ہوئے میں بابا جی علی مرتضی دا نوکرہ علی دے پترہ دا صدقہ کھاونا اللہ دکھائے نوکر والے پاسے 34-70 پڑھن لگا تے مومنہ موالیاں دے ہاں ٹھرن در رضا تو جھامرے والے پینے نہیں میں پیدا انہوں جنت دی بالکل ہوا نہیں لگی سین زہرہ دی جینو دعا نہیں لگی لانتی ہے او دوزخ دا حقدار ہے جیندی کفنی تے خاکے شفا نہیں لگی کیا بات ہے کیا کہنے توڑے لانتی ہے او دوزخ دا حقدار ہے جیندی کفنی تے خاکے شفا نہیں لگی جلتا ہے کوئی لاکھ جلے میری بلا سے میں نام علی لیتا ہوں اللہ کی رضا سے آئے آئے بولا ہے علی دے منن والا جلتا ہے کوئی لاکھ جلے میری بلا سے میں نام علی لیتا ہوں اللہ کی رضا سے اور وہ لوگ جو رہ جاتے ہیں حیدر کی ولا سے یہ حادثے ہوتے ہیں بزرگوں کی خطا سے وہ لوگ جو رہ جاتے ہیں حیدر کی ولا سے یہ حادثے ہوتے ہیں بزرگوں کی خطا سے اور دشمن علی بے شک گلے میں ڈال لے گر تجھ کو شوق ہے آل نبی سے دشمنی لعنت کا توق ہے میں نو بھائی اور آکے بھائی ولایت علی پڑھنی ہے میں کہا میں پاکستان اعلان کی تو ہے بھائی میں ولایت علی تو بغیر میرا گزارا ہوندے ہی نہیں علی مرتضی دی ولا تو بغیر نبی دی نبوت نہیں بچ دی ساڑی نماز کی میں بچنی ہے کوئی عبادت میری ایسی نہیں کہ جیڑی عبادت علی مرتضی دی ولا شامل نہ ہوئے تے حسین دا ممبر اللہ دی ذات سا مقال ہے اس تو پہلے کہ بندہ علی بادشاہ دے نال دھوکہ کرے دکھائے نوکر والے پاسے دوگا کیا اتھے علی ہوئے تے اتھے بلائے اساں کے ہر جاتے علی ہونا چاہیے ہے کوئی لوگاں کہیں بھئی چلو واضح کراں بھی کلمے چ ہوئے تے نماز اچ انجی ہے بھی اذان چ ہوئے تے کلمے چ نہ ہوئے جی کلمے چ ہوئے تے اذان چ نہ ہوئے جی اذان چ ہوئے تے نماز اچ نہ ہوئے لوگاں کیا اتھے علی ہونا چاہیے اتھے علی نہیں ہونا چاہیے میں نہیں پتہ بابا غیور شاہ جی آن بھائی اتھے کسے بندے دا عقیدہ کسے مومن عزادار دا عقیدہ اپنے نوکر بھرا دے نال پتر دے نال رل دے یا نہیں رل دا میں تا اپنا عقیدہ پڑھنا ہے کوئی بولے تا سو بسم اللہ کوئی نہ بولے تو میری صحت تے کوئی اثر نہیں میں علی علی کرنا ہی کرنا ہے لوگاں کیا اتھے علی ہوئے اتھے علی نہ ہوئے اوہ کملی مادے جھلے پترا علی مرتضی کتنی عزت مالا کے تین پتہ ہی کوئی نہیں علی دے ملنگ تو علی دی شان سن میں پیادا ہر سوچ اسے خود سے بڑا مان رہی ہے رتبوں کی حدوں سے بھی سوا مان رہی ہے تم
شہد کے مسائل میں پڑے ہو، دنیا میرے مولا کو خدا مان رہی ہے۔ کیا کہنا تھا نے؟ علی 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 دم علی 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 یا علی۔ نا بھائی قصیدہ ولایت والا سننا ہے تو پھر نعرہ بھی ولایت والا ہونا چاہیے۔ ہاتھ بلند ملنگ بولنا ہے۔ علی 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 یا علی علی یا علی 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 دم علی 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 دم علی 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 حسنان بھائی دعا کرنی ہے۔ ہاں علی علی دم علی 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 دم علی علی سطر سننی باجی۔ علی دم علی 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 ولایت والا قصیدہ پڑھتا پیا۔ نبیوں نے سلطان 70 پلان دا ممبر بنوا کے علی مرتضیٰ دا بازو بلند کر کے فرمایا من کنت مولا فہذا علی من کنت مولا فہذا علی یہ فرما بلانے کی کوشش نہ کرنا۔ مولا زندگی والا ماتمی دے گی بھائی علی اللہ امی جان انہوں نے درجات بلند فرماوے، تھوڑے والد محترم دے والے درجات بلند فرماوے۔ چاچو بھائی ہاں من کنت مولا فہذا علی یہ فرما بلانے کی کوشش نہ کرنا۔ سوالا کہا جی تے نبی دے صحابی تے نبی ویک ویک کے پیادن میرے بعد میری جگہ بن علی کے کسی کو بٹھانے کی کوشش نہ کرنا۔ بولنا ثواب ہے، بولنا ثواب ہے۔ شعر سنیں علی نبیوں نے سلطان فرمایا سوال کل حاج دا مجمع سارے سن دے پے ہو۔ من کنت مولا فہذا علی یہ فرما بھلانے کی کوشش نہ کرنا، میرے بعد میری جگہ بن علی کے کسی کو بٹھانے کی کوشش نہ کرنا۔ نبیوں دے سلطان نے دیکھیا چند لوگاں دے دل وچ بغض اٹھیا تے نبیوں دے سلطان انہاں دے پاسے ویکھ ویکھ پا دین اگر میرا فرمان تم نے بھلایا کسی غیر کو میرا نائب بنایا۔ بولے ہو جانا بولن مولا علی نو چنگا لگدا ہے۔ بسم اللہ کہنا لکھ میری بڑا نبیوں دے سلطان فرما اگر میرا فرمان تم نے بھلایا کسی غیر کو میرا نائب بنایا تو پھر یاد رکھنا بروز قیامت مجھے منہ دکھانے کی کوشش نہ کرنا۔ ہون سترہ سنانا ہون سترہ سننی ہے۔ میں پلال کھڑے ہونے دیکھے پاکستان ایک نہیں پتا 15-11 آلیں کی میں وصول کرنا ہے۔ کیمرے مین دو بھران ابرار بھائی لالا
कहना सदरा ते कैमरा फेर रही मैं बंदा देखना है बंदा केड़ा विलायत अली वाला होवे ते हाथ बुलंद ना करे अली पहली गल की थी मोहम्मद मुस्तफा ने अली मुर्तजा दे बारे पीर गयूर शाह जी दूजी गल की थी अली मुर्तजा ने पाक नबी दे बारे अली मुर्तजा गल कर के गए वेख वेख बंदे कहा ये अली ने नबी की जगह पे कहा ये अली ने नबी की जगह पे मैं सोया नहीं हूँ सुलाया गया बस करें बिस्मिल्लाह बाबा वन कर देना बाबा कहा ये अली ने कहा ये अली मैं मेहनत तुहाडे वास्ते करदा पिया हजूरे वाला कहा ये ना नौकर ताबेदार नौकर ताबेदार कहा ये अली ने नबी की जगह पे मैं सोया नहीं सुलाया गया अली हुण के सुना दे शेर पढ़न लगा ए जेड़े शेर पढ़न लगा दे वो इनके समझ में पढ़ी के सुना चाहिए अली अली दम अली मदीने के बाजार को कोई देखे मोहम्मद के असवार को कोई देखे मोहम्मद के असवार को कोई देखे नबी कह रहे हैं मैं इनकी सवारी हाँ नबी कह रहे हैं मैं इनकी सवारी बना खुद नहीं बनाया गया इतना बोलो हैदर हैदर ऊंचे आवाज अच्छा बिस्मिल्लाह करा बिस्मिल्लाह भाई जाना होता है राशिद भाई मौला तोनू पुत्रा भिरावां नाल आबाद रखे अली यजदान नु माला जिंदगी वाला मातमी बेटा नबी दे नूर ऐन भेजे नबी दे कै होर दा प्रोग्राम होवे ते मेरे लो ना कोई नहीं 500 दे सकते हो मसला कोई नहीं घर वाली गल है नबी दे नूर ऐन भेजे जनाब ज़हरा दे चैन भेजे ए राशिद भाई यजदान भाई बहाना बने ए रिज़्क मौला हुसैन भेजे मदीने के बाजार को कोई देखे मोहम्मद के असवार को कोई देखे नबी कह रहे हैं मैं इनकी सवारी बना खुद नहीं बनाया गया अली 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 दम अली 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 दम अली इब्रार भाई ये जितने तेरे नाल सज्जे खबे बैठे ने इन्होंने आखे थे अगे आ जाओ मेरा भिरा पिछे बाण दा फायदा ही कोई नहीं अगे आ जाओ जिंदगी दराज होने शेर पढ़ा मोमना मवालियां हलालियां दे हाँ ठहरा राशिद भाई ए शेर सुनने बिल्कुल तुहाडे वास्ते शेर पढ़दा पिया भाई जान दिखाए ना कराले पासे मलंगाना मिजाज दे लोग मेरे सामने तशरीफ फरमाओ मेरे बुजुर्ग दुआवां देवन वाले हसनैन भाई कितनी इज्जत दा आउन भिरा मालिक मेरा आका अली मुर्तजा ते केड़े केड़े काम अली मुर्तजा ने किथे किथे नबी दी मदद कीती ते एक बंदे कोलो किसे जंग च एक गल पूछी गल केड़ी मैं प्यादा किसी से ओहद में किसी ने ये पूछा करेगा नबूवत को क्यों छोड़ कर किबला भाग वाह भाई वाह
کسی سے عہد میں کسی نے یہ پوچھا نبوت کو کیوں چھوڑ کر قبلہ بھاگے کہا شیخ جی نے ہے شیطان کی غلطی کہا شیخ جی نے ہے شیطان کی غلطی میں بھاگا نہیں بھگایا گیا صدقے بسم اللہ لکھ باری پڑھا بسم اللہ کسی سے دیکھیں اس نسایا کہیں نو کسی سے عہد میں کسی نے یہ پوچھا نبوت کو کیوں چھوڑ کر قبلہ بھاگے کہا شیخ جی نے ہے شیطان کی غلطی میں بھاگا نہیں بھگایا گیا بس تیرا ہو بھائی بس تیرا آباد رہو قصیدہ بالکل بھائی جان میں بسم اللہ کر کے او 17 واری ایک کو مصرہ پڑھا ہے آج 20 واری ایک کو مصرہ پڑھ سا اس تو پہلے ایک نواں قصیدہ پڑھ لیے بالکل نیج قصیدہ باو جی 2 دن ہوئے نے قصیدہ شروع کیتا ہے ذرا تو سبھی ٹک کے قصیدہ پڑھنا ہے چونکہ بھائی مدثر بھی پڑھ گئے اس رنگج قصیدہ تے ذرا میرا بھرا تکڑا ہو کے پڑھنا ہے قصیدہ پڑھیے قصیدہ میرا مولا علی میرا مولا علی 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 میرا مولا علی میرا مولا پوری توجہ کرے پیدا ہاں میرا مولا علی جڑا حقدار علی رکھ دل وچ اس دی ولا نہیں کوئی میرے پیر جیا نہیں کوئی میرے پیر جیا نہیں کوئی میرے پیر جیا میرا مولا علی جڑا حقدار علی رکھ دل وچ اس دی ولا کوئی میرے پیر جیا کوئی میرے کوئی ہے علی جیا علی جیا کوئی نہیں کوئی میرے پیر جیا میرا مولا علی جڑا حقدار علی رکھ دل وچ اس دی ولا کوئی میرے پیر جیا کوئی میرے پیر جیا میرا مولا علی جڑا حقدار علی رکھ دل وچ اس دی ولا کوئی میرے پیر جیا کوئی میرے پیر جیا گل حق دی سناواں نالے مکدی مکم سارے نبیاں دا مشکل کشا کوئی میرے پیر جیا کوئی میرے پیر جیا آباد اور شاد رہو آواز نہ چھکے بڑا بہترین ساؤنڈ ہے توڑا مدینہ ساؤنڈ مولا توانو مدینے لے جاوے امام حسین بادشاہ دے صدقے دکھائے نوکر والے پاسے دسنا چاہنا کون میرا آقا علی کتنی عزت مالک کتنی شان مالک پتا ایندی شان چ نازل ہوئے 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 پاک قرآن دے پارے ایند قدماں وچ جھک دے سورج چاندے تارے بولو حیدر بس دے رہا ہو تھوڑا آواز بتاؤ بھائی یالی یالی ایندی شان چ نازل ہوئے
पाक कुरान के पारे ईदे कदमा विच झुकदे सूरज चढ़ते तारे कदी अरशा ते जावे कदी आदम बनावे ईदे हाथ विच है रब दी रज़ा नहीं कोई मेरे पीर जिया नहीं कोई मेरे पीर जिया नहीं कोई मेरे पीर जिया आओ भाईजान बेशक दिखाए नौकर वाले पासे शेर सुनावा हलालियां मवालियां दे हां ठर जावें एक मशवरा देना चाहना अगर चंगा प्यारा सोना मशवरा ना होवे गिरबान झामने वाले दा हथ तोड़ा मशवरा केड़े प्यादा जेड़े वेले पुल ते जावे किथे जावे किथे किथे बुलाए पिछले सारे जाना है जेड़े बोलते पे उन्होंने भी जाना है जेड़े चुप बैठे उन्होंने त्रिखे छेती जाना है दिखाए नौकर वाले पासे जेड़े वेले ते जावे जेड़े वेले ते जावे ते जावे बिल्कुल ना घबरावे मैं नौकर पीर अली दा हो दसदा जावे तेरे कोलो सनद हो सी तेरी मदद मिल वैसी फुल उतरा नहीं कोई मेरे पीर जिया नहीं कोई मेरे पीर जिया तेरे कोलो सनद हो सी तेरी मदद मिल वै तेरे कोलो सनद हो सी तेरी मदद मिल वैसी फुल तेरा नहीं कोई मेरे पीर जिया नहीं कोई मेरे पीर जिया ते जावे बिल्कुल ना घबरावे मैं नौकर पीर अली दा ए हो दसदा जावे तेरे कोलो सनद हो सी तेरी मदद मिल वैसी फुल उतरा नहीं कोई मेरे पीर जिया नहीं कोई मेरे पीर जिया नहीं कोई मेरे पीर आओ बाबा जी दसा तुसी अली वाले बैठे हो हुन भाई आन राशिद भाई पिनाल पैरों ते खलो के बोले इमाम हुसैन दा ज़ाकिरा दावे नाला जपियां हक दा होना नहीं पिछला मजमा दिखाया नौकर वाले पासे आओ दसा अली मुर्तजा कितनी इज्जत के मालिक है कितनी शान मालिक है पैदा ई सखी लजपाल डरते ई सखी लजपाल डरतो पिछले हो ई सखी लजपाल डरतो अर्शी फर्शी का दे पीर अली दे नाम दनारा सिर्फ हलाली लाने इजना बोलो है दे पिछले पिछले जेड़ा नारा नहीं लांदा ओदी पहचान करान लगा जे झामरे वाला ई सखी लजपाल डरते चाचा मेरे पास देखना इस भाई नु मेरे पास दिखाई तवज्जो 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 ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਕਰਦਾ ਪਿਆ याली याली ई सखी लजपाल डरतो अर्शी फर्शी का दे पीर अली दे नाम दनारा सिर्फ हलाली ला दे जेड़ा है दर नु भौके इदे नारे तो टोके जेड़ा है दर नु भौके इदे नारे तो टोके जेड़ा है दर नु भौके इदे नारे तो टोके जेड़ा है दर नु भौके इदे नारे तो टोके उदी मां है बड़ी बेहया ई सखी लजपाल डरे ई सखी लजपाल डरतो अर्शी फर्शी का दे पीर अली दे नाम दनारा सिर्फ हलाली ला दे जेड़ा है
کوئی میرے پیر تیرا کوئی میرے پیر بس دے رہو ہن پڑھیے قصیدہ جڑا بھائی نے آکھے یار کڑ قصیدہ ہے تواڈے نوکر پتر دا لالا میری داد ویکھدا پیا کتھے گئی ہوئی ہے اچھا چلو میں قصیدہ پڑھدا دعا کردا اپیل ریکویسٹ گزارش پیش کرن لگا 12ویں شہنشاہ دی دہلیز تے سجدہ ریزو اے چلس کریدا ہن مجمع ویکھ لے میں ایک بندہ بھی نہیں جان دیتا کسے پاسے پچھو ویکھ لے بے شک ملنگا دا دل ہے مالک خالق درجات بلند فرماوے طرز سائیں منظور حسین شیخ پورے والے تے لفظ تواڈے پتر نوکر دے اے چلس کریدا ملنگا دا دل ہے پہلی صدر دے فنڈ پا دینی شیعہ مسلمان علی ولی اللہ پڑھنے والا شیعہ نہ بولے پھر جھامرے والا کتے جا پڑھ دے بگا اے چن ایس کی ریدہ ملنگا دا دل ہے اے چن ایس کی ریدہ ملنگا دا دل ہے ذرا رخت پارے دا تو ہٹا جلدی جلے دے چن ایس کی ریدہ ملنگا دا دل ہے چن ایس کی ریدہ ملنگا دا دل ہے ذرا رخت پارے دا تو ہٹا جلدی جلدی اساں ویکھنی ہے جوانی نبی دی اساں ویکھنی ہے جوانی نبی دی اساں ویکھنی ہے جوانی نبی دی محمد دا چہرہ سا کو دکھا جلدی جلدی کیا بات ہے بس رہے آباد اور شاد رہو لکھ میری بنا سارے سن دے رہا دے ہو سرکار دے جڑا قافلہ ہونے ادھے کتنے بندے ہونے کتنے مومن ازادار نال ہونے کتنے کھل کے دسو 313 نال ہونے 12ویں شہنشاہ دی دہلیز تے سجدہ ریز ہو کے محمد عباس چھابری آلہ پہ پیرا تے کھلو کے بول حق ادا نہیں ہوتا فکر چاہنا کنے نگ دے نال وصول کر دو پیر غیور شاہ جی میں سیدہ دا نوکرہ سادات دا صدقہ کھاون والا 12ویں دی دہلیز تے سجدہ ریز ہو کے محمد عباس چھابری آلہ دے مولا تسا آونے 313 نال ہونے لیکن ساڑھے دل دی گزارش کریے میں کہتا ہاں او قرار دے چہرے دا اکاس ہوئے تیرے نال مولا غازی عباس ہوئے صدقے جاؤں بسم اللہ کرنا لکھ میری بنا او قرار دے چہرے دا اکاس ہوئے تیرے نال مولا غازی عباس ہوئے جنا حق کھادا محمد دھیدا جنا حق کھادا محمد دھیدا اونا غاس باغی نسلہ مگا جلدی دے دے بولو حیدر حیدر یار ایسے ایک کر سکتا ہوں بس تیرا میں اب آدھ رہو شاد رہو بسم اللہ کرنا بس دے رہو بھائی جان بہت اچھا ساؤنڈ چل رہا بکھائے نوکر آلے پاس ہے شیر سناما مومنہ موالیاں حلالیاں دے ہاتھ ٹھر جانے شیر پڑھن لگا پڑھن نہیں لگا مومنہ دے دلنا تے نقش کرن لگا سادات میں دعا دے کے جا رہے ہیں تے میں پیدا زمانے تے ہن سیدہ دی شاہی نہیں ہوگے نماز علی دے نادی کباہی نہیں ہوگے کیا بات ہے ہن بول حیدر بہت اچھا چل رہا تھا بسم اللہ
بسم اللہ کر بس دے رہو جھامرے والا زمانے تے ہن سیدہ دی شاہی ہووے نماز چ علی دے ناتے گواہی ہووے سخی با وفادا علم شہن شادا سخی با وفادا علم شہن شادا تو کعبے دی چھت تے مولا سجا جلدی جلدی بسم اللہ کرا زمانے تے ہن سیدہ دی شاہی ہووے نماز چ علی دے ناجے گواہی ہووے زمانے تے ہن سیدہ دی شاہی ہووے نماز چ علی دے ناجے چلو بھائی جان میں انشاء کا زمانے دا ہر ایک ولی چھوڑ دے ماں میں دنیا دی ہر ایک گلی چھوڑ دے ماں میں آباد ملنگا دی سب چو نکلنا جے ملو دے آکھے علی چھوڑ دے ماں زمانے تے ہن سیدہ دی شاہی ہووے نماز چ علی دے ناجے گواہی ہووے سخی با وفادا علم شہن شادا سخی با وفادا علم شہن شادا تو کعبے دی چھت تے مولا سجا جلدی دے دے راضی ہو بس دے رہو آباد اور شاد رہو مالک تو انہوں کسی کمینے دی محتاج نہ کرے قصیدہ اور پڑھیے یا بس کر دے دیئے جھامرے والا میں کتوں دا ذاکرہ جھامرے دا جھامرے والا آکو جھامرے والے کی بن گئی بار بار کھڑو کے اپنے چک دا نام لئی جانا ہے بھی جھامرے والا کرنا کی جانا ہے جیڑا علماء والے دا نام کرے جھامرے والا جھامرے والا جھامرے والا جیسے دائے کہ کیا غازی ہے جھامرے والا جیسے دائے کہ کیا غازی ہے جھامرے والا جیسے دائے کہ کیا غازی ہے دو جہانات شہنشاہ وفا غازی ہے دو جہانات شہنشاہ وفا غازی ہے جو خالق دی رضا اس دی رضا غازی ہے جو خالق دی رضا اس دی رضا غازی ہے جو محمد دی دعا اس دی دعا غازی جو بس دے رہو آباد اور شاد رہو دسنا چاہنا مولا عباس کتنی عزت ہے ہمارے کن کتنی شان ہے ہمارے کن علم عباس کتنی عزت ہے ہمارے کن میں پیدا ہاں کتنا وکرا ہے ذرا سوچو بھرم غازی دا کتنا وکرا ہے ذرا سوچو بھرم غازی دا عجب شبیر دے روزے تے علم غازی دا معصومہ کا ڈوکے دے گا رجسٹر کوئی نہ آندہ ہو اج بھی شبیر دے روزے تے علم غازی دا دین اسلام دے پرچم دے بقا غازی ہے دین اسلام دے پرچم دے بقا غازی علم نو دیکھو تا لگدا ہے کھڑا غازی ہے علم نو دیکھو تا لگدا ہے کھڑا غازی جی بھائی جان حکم کرو علم نو ویکھو تا لگدا ہے کھڑا غازی ہے علم نو ویکھو تا لگدا ہے کھڑا غازی ہے علم نو ویکھو تا لگدا ہے کھڑا غازی ہے دسنا چاہنا مولا عباس دے علم دے اتے جڑے پنجے لگے ہوئے اے پنجا کتنی عزت ہمارے کے کتنی شان ہمارے کے میں پیدا ہاں اے جڑا پنجا ہے چودہ دی پسند دسدا ہے اج بھی عباس دا ہاتھ سب تو بلند
کہنے دوڑے بس دے رہو ہاں بس آخری قصیدہ ایک سطر فقط تھوڑا جا وین کالا پہ دعا پڑھیے قصیدہ پچھلا دا پروگرام ہے قصیدہ سناواں بابے سلطان الذاکرین احمد بخش بھٹی مرحوم دا حلالیاں دے ہاں ٹھر جان پڑھیے قصیدہ چیک دے چیک ٹھیک ہے میرے یار حال ہے میرے کو بھی نہیں چکن ہے ہاں اینڈی ہے تھوڑا بات بتاؤ نا بھائی جان کچھ بھی نہیں ہوگا ساؤنڈ میں تھوڑی زندگی ہوگی تھوڑا جا بتا دو مہربانی تھوڑی جی مہربانی کر دو بس تھوڑا جا بتاؤ چاہ خیر مولا حسین بادشاہ تمہارے کاروبار برکت بس دو بس رہے بسم اللہ کرام یا علی جوڑی جی آمد مولا اے پچھلے مومن نعرہ نہیں مرے دے نعرہ حیدری مالک خالق درجات بلند فرمائے سلطان الذاکرین استاد الذاکرین استاد بابا بھٹی فقیر مرحوم ہر ممبر تے کھڑے ہو کے پیر غیور شاہ جی ہر محفل کھڑے ہو کے تواڈے دادے علی دے نال مخاطب ہویا اس نو جتھے بھی علی دا دشمن نظر آیا آکھیا تو علی دا دشمن ہے میں بی بی بطول دے پترا دا ذاکر ہاں آپ بھٹی فقیر دی گل سن لے تے ویکھ ویکھ کے ادرا نے حال نہ بھول دنیا تے نہ رول دنیا تے علی دا ملان مشکل بسم اللہ آن بھائی بسم اللہ ہون بولے ہو جی میں توارے تیدہ ہے بسم اللہ کہنا لکھ ویری نہ بھول دنیا تے نہ رول دنیا تے علی دادا لے ملان مشکل نہ بھول دنیا بسم اللہ بس درائے مالک درجات بلند فرماوے ڈاکٹر علامہ ضمیر اختر نقوی صاحب دے ٹی وی شو چنا ایک مولوی انہوں نے سوال کیتا اس آکھا بھئی مجلس ٹی وی تے شو لائی ہوئے تے ہو سکتا ہے بھئی شیعہ دا مولوی ہے یا علامہ ہے ذاکر ہے ڈر جاوے تے گل نہ کرے اس آکھا حضور کبھی اپنی مجلسوں محفلوں میں ان کا بھی ذکر کیا کریں فقیر دے جملے تے میری ہزار جان قربان سا کیا سید کبھی اپنی مجلسوں میں
ان کا بھی ذکر کیا کرے نبی دے جان نبی دے ممبر تے بان والے اور بھی مخلوق آئی تسی ہر وقت یا علی دیاں سلاماں دیندے ہو یا علی دے نعرے لاندے ہو کبھی ان کا بھی ذکر کرے سید دے جملے تے میری ہزار جان قربان ان آنکھیں لوگ سنتے ہی نہیں اٹھ کے چلے جاتے ہیں جا کے مکے تے پھر کسے دیواری آوے ساکیہ حیدر آکے کبھی ان کا ذکر اس آکے لوگ سنتے ہی نہیں اٹھ کے چلے جاتے ہیں میں آکھے لالا میرا بھرا سن پٹڑی دون لا سکے علی تو بغیر تو ان کو یاد ہی کوئی نہیں شیعہ ہر وقت یا علی نے صداواں دینے ہو میں ایک کو گل کی دے میں ایک کیا کہ حسا کو تا کافے سہارا علی دا حسا کو تا کافے سہارا علی دا حسا کو تا کافے سہارا علی دا حسا کو تا کافے سہارا علی ہم دیکھنا سخت علی دی سلام آوے میں کربلا دا مشاہد تسی جان دے ہو بھائی کامران میر ادھر سے فلال پیرہ تک لوگ استقبال کیتا نہیں پتا چیزا بات میں کہہ رنگ دلائی وصول کرنا ہے ہیدہ حرامید مادے مادے حرامید مادے نارا علی دا ایسا کیا بات ہے آواز چکے میں پاؤں کیا کہنے توڑے بستے رہو آباد اور شاد رہو جتنا علی علی کیتا جائے کم میں رویندی اے گلے کربلا دا ویرانہ جنگلے اسے علی دے پتر دا کفن کوئی نہیں تے دھی دی چادر کوئی نہیں سجے کھبے دا دھیان ہون نہیں کرنا فضائلچ تواڈی منت کیتی ہے بھائی جان ہون مہربانی کرنی پچھلے بھائی نو کی سجے کھبے دا دھیان مسائب بس دے رہو علی دے پتر دا کفن کوئی نہیں تے دھی دی چادر کوئی نہیں عجیب مقدر ہے علی دے پتران دا عجیب مقدر ہے علی دیاں دھیاں دا میں ایک جاتے باوی جملہ دیتا ہے میں آکھے دکھ علی دے پتران تے بھی بڑے آئیں مسلمانہ بڑا مارے علی دے پترانوں لیکن مسلمانہ علی دے پترہ تو زیادہ علی دیاں شریف دھیاں نو مارے آئے باغ غیور شاہ جی توڑی روم دی اکھ دی قسم میں ایک چٹی داڑی اللہ سید اٹھے ہے اس میں نہ کیا جامرے آلیا اللہ دے نات دسا مارن دی ترتیب کیڑی آئی میں آکھے تو سید تے برداشت کوئی نہیں کرنا علی دے پترہ دے ہاتھ کٹ کے مرے دے رہن دھیاں دے ہاتھ بان کے مرے بس طرح تیری حیات زہرا دھیاں راضی ہوں بسم اللہ کرا بابا جائیاں دیکھا جو نے روندہ ہوئے جاندہ کوئی نقصان ہوئے میں آدھا یا علی تیرا چنگا مقدر ہے جدن تیریاں دھیاں تے دکھا ہیں تا تیریاں دھیاں دیاں عمرہ پوریاں ہیں قربان ہو بنیا حسین دی دھی سکینہ تو جانی عمر تھوڑی آئی تے دکھ ڈھیر آئیں واہ بھائی واہ بس در ہے اللہ شام دا زندان حسین بادشاہ دی دھی چھت تباوہ جی آئی کوئی نہیں نہ شام دا زندان دی چھت کوئی نہیں فجر دا ٹائم ہوئے آتے پرندے لنگنا زندان دے تو تے بھرا دے زنجیر وان کے حلاوے آتے وے کیا سجاد میں بھائن مر جاوی میں تیرے کولو کچھ پچھنا ہیاں آواز آئیے پچھ سکینہ کے پچھ دیں آواز آئیے سجاد میں اے دسا اے پرندے روز کن ویندن آواز آئیے پکھی کن ویندن آواز آئیے میری بھائن اے روزی دی تلاش تے ویندن تے جڑے ویلے اے ویلا اے جڑا ہون وقت ہویا ہے شام ڈھلنا لیے اس وقت پکھی ولدے ہیں نا تے بھرا دے وانی کتے باجی چہرے تے ہاتھ رکھ دیا تے حسین بادشاہ دے پتر دیاں ہنیوں صاف کر کے دیا سجاد اللہ دے نام تے دسا ہون پکھی کن پہ ویندن سید الساجدین بہن دا سر چم گیا کیا معصومہ پکھی گھران ولے ویندن بھرا دے گل جبائیں پا کے دیا سجاد پکھی ولے ویندن کہ دائیں اساں بھی گھر ولنے
واہ بھائی واہ، واہ بھائی واہ، ہائے کر دے تیرے مذہب جماعت بسم اللہ کرنا جوان برا بس در ہے شام دا زندان بس مقامہ قریب تو ایک میں سناما شام ہو گئی ہے شام کھا گئی ہے لی دیاں دیاں نو بکھائے نوکر آلے پاسے مالک خالق زندگی دراز فرماوے میں بڑا رنا میں انہاں دا جملہ سنے ہیں بھائی علی عمران دے جلسے تھے بھائی وسیم عباس نے بابا جی گل کی تھی تے میں رو رو کے آکھیا میرے اللہ میرے ساہ مکال ہے انہاں آکھیا فجر ہو گئی ہے تے مجلس اچ او آئی ہوئی ہیں جنہاں دے سراں تے چادریں کوئی نہیں ہن بھی بابا جی شام ہو گئی ہے تے پردے اچ او آئی ہوئی ہیں جڑیاں 1600 میل دور تو آئی ہیں بکھائے نوکر آلے پاسے شام دا زندان ہے حسین بادشاہ دی دھی دنیا دے دکھاں تو آزاد ہوئی شام دے زندان تے آکے سید الساجدین نے ایک وین کیتا ہے ایو ہکو وین اگر تسوں سن لیا تے میرے حصے دی نوکری مکمل ہو ویسی پردہ پیاں زندان دے درتے ہائے رت روکے زندان دے درتے رت روکے تے کھڑا عہد پیر سجادے رو رو کیا دے مر بھیڑ گئے میری قید دے وچ کرے کوئی میری امداد اللہ دہی با آئے کر دے کر اللہ دہی ماتم جائے زہرانی اور دنیا راضی ہو مر بھیڑ گئے میری قید دے وچ کرے کوئی میری امداد پان دن دی مہمان رہ گئی حسین دی دھی سید الساجدین پوچھو میرے کو لو کھانا منگیے پانی منگیے منگیے کیا ہے رونے جناب سجاد اچھا ویر کر کے رو رو کیا دے شام علیہم میں چونے میات معصوم آدھا تے کرو ہاتھ میرے آزاد رو رو کیا دے کرو جتنے ظلم نہ اف کر سا پر بھیڑ دے دفن دے جناب سجاد فرمایا ہائے غریبی بسم اللہ کرنا بابا لکھ میری پڑھا تو ڈے آکھن تے میں وال پڑھا تے بھاویں ہمت میری مک گئی ہے رب پاک تکوں او جا دکھلا دے جتھے آلی اٹھو دے کرے کوئی میری امداد وہ میں چاونے میات معصوم آدھا تے کرو ہاتھ میرے آزاد رو رو کیا دے کرو جتنے ظلم نہ اف کر سا پر بھین دے دفن دے بس کرے مرند نام ہر کے سنے بسم اللہ کرا بابا لکھ میری پڑھا لکھ میری مر بھیڑ گئے میری قید دے وچ کر کوئی میری امداد اچھا چلو تسی رو پہ ہو تو بزرگاں دے انداز وچ میں سنائیں پا گئی انشاءاللہ زندگی دا پتہ نہیں سید کھانا منگیے پانی منگیے سید الساجدین دی رات بہ پئی منگیے کیا ہے بزرگ پر دھرانے رو رو کیا تھے میں چامنے بھیا آتے معصوم آدھا کرو ہاتھ میرے کرو جتنے ظلم نہ اف کر سا پر بھیڑ دے دفع صدقے جانا ہن رنے ہو جی میں توڑے تیتا ہے بسم اللہ کرنا بابا وین او کردہ جڑ میں تے رسیاں لے حتہ دی مہر لگی ہوئی ہے عدداروں اے ہوئے لاؤ بسم اللہ کرنا رو رو کیا دے میں چامنے بھیا تو معصوم آدھا کرو ہاتھ میرے کرو جتنے ظلم نہ اف کر سا پر بھیڑ دے دفع
مرن دا نام ہر کے سنیے جی میں اصغر تے سکینہ دی مال سنیے کہہ نہیں سنیے بند باج جی میرا نہیں انہاں دے بلندی درجات واسطے پڑھدا مالک خالق درجات بلند فرمائے بابا خادم حسین شاہ چک جتی والے او پردینا نے این جڑے ویلے اصغر تے بی بی معصومہ دی مال سنیے ٹردی جناب سجاد کو لگی آئیے عقل مار کے آدھی تسے پور دا قیدی ملا بچڑا کربلا تو کوفہ تو شام تو شام دے زندان تائی میں تیرے کولو کچھ مگیے آواز آئیے نہیں اما تو سا کچھ نہیں مگیا اس ویلے پتر دی داڑی چمیے بزرگ پر درانے انتے رو رو کے پیا دیئے سالار مسافر کافلے دا تے کماتے ملت لائی وے میرا مک گیا رشتہ اولاد والا میں کدھیلا موڑ کے بولو پڑھائیاں چھوڑ دے ماں بسم اللہ لک میری سالار مسافر کافر جوانی ہمارے ہیں بہنہ دے نصیبوں میں میرا برا سالار مسافر آیا کافلے دا تیو مادی من وصلہ جا بکھائے نوکر آلے پاسے بین باجی اگلیاں 17 اتنیاں ڈوکیاں 17 ممبر حسین دی عزت دی قسم ہے تو سا برداشت کوئی نہیں کرنا میری سین رو دی آئی آدھی اللہ دے لاتے دسیا کربلا تو کوفہ تک شام دے زندان تک تیڑے کو کچھ نہیں مگیا ہون منگ دی آواز آئی اما کیا مگنا چاہتے ہو بزرگ باجی انجے پر درانے رنیے میری سین اور چوین کر کے رو رو کے پیا دیئے سالار مسافر پھر کافلے دا حکمات میرا مک گیا رشتہ اولاد والا میں کدھینا بسم اللہ کران سالار مسافر کافلے دا سالار مسافر آیا کافلے دا تے حکمات ملت لائی وے میرا مک گیا رشتہ اولاد والا میں کدھینا بسم اللہ باؤ جلیل شاہ نوکرہ بابا جی آدھو اجازت دے دیو سیدو اگلیاں 17 بڑیاں اوکھیاں تو آدھے قدمات ہتھے نہ برداشت کوئی نہیں کرنا مردیوں تو مر جو ہن لو کہہ دلاؤ پتر دی داڑھی چم کے اور چمین کر کے رو رو کے آدھی ایوے سجاد کچھ حصہ گن کے پاگ اپنی دا تے انہیں کان دے زخم لکائی وایا رو رو کے آدھی میں کہ مصدور تو مگ دیا چادر میڈے سامنے کفنے اچھا بابا پڑھتا ہے وین او کرداؤں جڑے وین تے آلی حسین دی مہر لگی ہوئی ہے عزداروں میں امتی ذاکران سیدزادہ میں اج تئی کدی پڑھیا نہیں جو میری جرت طاقت بساط نہیں میں سیدزادی تو کسل پڑھا جڑے ویلے 4 گھنٹہ گزری ہے سجاد عقل مار کے آدھے دادی میری بہن دے غسل نو چوکی دے رہے آواز آئیے تیڑی دادی دی وڈی مجبوری بن گئی ہے آواز آئیے دادی میری بہن دے مرن تو وڈی کیڑی مجبوری ہے او چمین کر کے رو رو کے آدھی سجاد زنجیر نہیں لہ دے بہن تڑی دے تے میڈا قیدی پتر سجا دے زنجیر پہ واسطے نہ ہڈیاں وچ منہ بند ہو گئے زخمہ اچھا کریں دیو برداشت کرامین کر دیو برداشت بولو میرے نال سجاد چاہ سر تے رکھ دے وین کرا وین بابا جیو کرداں جڑ وین تے آلی حسین دی مہر لگی ہوئی ہے جملے میرے نہیں مالک خالق درجات بلند فرماوے حاجی ناصر عباس نوتا کالے او پردیرانے ہیں جناب سجاد بھین دا جنازہ چاہ کے ٹری ہے مدینہ دی باجی شام دی ایک بستی اگے آئی ہے حقل مار کے آدھی قیدی کون مر گئی ہے آواز آئی ہے میری بہن مر گئی ہے آواز آئی ہے میں نے چہرہ دکھائی بنیا سجاد ابا لہائیے اچھا وین کر کے آدھی کہہ دیا تیری بہن جو
बीमार आई इदा इलाज क्यों नहीं कराया इलाज का नाम आया सज्जाद उच्चा वैन कीता रुंदे जरो क्या दे क्या दसावा शिमर तमाचे सकीना कोइन देदा सर सरदा सकीना को इन मरेगा रे ए बालू दिचो हाथ पा के तुर लहलो ए बाल सारे सरदा पुरसा बीबी सकीना दे नाम ते सरदा बालू दिचो आवाज ये कह दिया चदर एक तमाचे मरे दहाओ तेरी भेड़ भी कोई गल कर दी है कोई ना सज्जाद मातम कीते उच्चा वैन करके आ गए मेरी भेड़ फुरात के पासे दौड़ दी आई वत शिमर के पासे देख के उच्चा वैन करके रो के आ दी तेरी भी थी कोई हो दे तू एहसास होना बिना तमा ज्यादा मुल्क होना जे आवाज मातमे हुसैन Hussein, Ya Hussein, Ya Hussein, Ya Hussein, Ya Hussein, Ya Hussein.